محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061711415۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا
نساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد للہ رب العالمین ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاضت دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک
درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مجتبی امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ رب العزت کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، قرآن پاک دے اندروں جس مقام ذیشانو میں تسا احباب دے سامنے تلاوت کیتا، اللہ حکم الحاکمین نے ادھے اندر دنیا کائنات دے لوگانو مخاطب کر کے بلا تفریق حکم فرمایا ہے کہ حلال اور پاک رزق نو استعمال کرو اور شیطان دی پیروی نہ کرو، او تواڈا وعدے دشمن ہے۔ گزشتہ خطبات جمعات تو اس مضمون دے بارے اندر گزارشات تسا احباب دی خدمت دے اندر پیش کیتیاں جا رہی ہیں، اور آج بھی انشاءاللہ العزیز اسے موضوع دی تکمیل دی طرف میں انشاءاللہ العزیز گفتگو کراں گا۔ اسلام ایک مکمل ضابطہ حیات ہے، اور دے ہر پہلو دے اندر حکمت بھی موجود ہے، برکت بھی موجود ہے۔ اگر انسان غور کرے تو کوئی بھی چیز اللہ تعالیٰ دی حکمت و خالی نہیں۔ حقیقت دے اندر اسلام دے تمام تر اصول انسانیت دی فلاح دے واسطے نے، دنیا اور آخرت دی کامیابی واسطے نے۔ اور غور و فکر کیتا جائے اللہ کا الحاکمین نے جنہ چیزاں نو حرام قرار دیتا ہے، اونا دے حرام قرار دین دے اندر بھی ایک بہت بڑی علت ہے کہ انسان دے اندر کوئی ایسیاں عادتاں نہ آ جان جی دی وجہ تو انسانیت نو نقصان پہنچے۔
اگر غور کیتا جائے اسلام نے کئی ایسے جانور جنہ دی شکل و شباہت بھی ایک ہے، کھان پین دا انداز بھی ایک ہے، لیکن انہاں دے اندر کچھ ایسیاں چیزاں نے جڑیاں دوسرے جانوراں تو الگ نے۔ مثلا قرآن نے خنزیر دا ذکر کیتا اور وہ دی حرمت بیان کیتی ہے۔ وہ دی وجہ کی ہے کہ ایسا جانور ہے جدے اندر فحاشی بہت زیادہ ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے مسلمان نو اس بے حیائی تو بچان واسطے اور معاشرے نو تباہی تو بچان واسطے مسلمان نو اے دے کھان تو منع فرما دیتا۔ کئی ایسے جانور نے جنہ دا گوشت اکو جہا رہن سہن بھی اکو مقام تے جنگل دی اندر رہن والے کئی جانور جنہ دا کھانا اللہ دے نبی علیہ السلام نے حلال قرار دیتا ہے، اور انہاں دے اندر ہی کچھ ایسے جانور نے جڑے چیڑ پھار کرنے والے نے، نبی علیہ السلام نے او دے کھان تو منع فرمایا، شریعت نے منع فرمایا۔ وجہ کہ انسان جیسی خوراک کھاندا ہے ویسی خصلت او دے اندر داخل ہو جاندی۔ ایک جانور نو اسی ذبح کرنے ہیں، ذبح کرن تو بعد وہ جانور بے جان ہو جاندا ہے ساڑی نظر دے اندر، اور ایک وہی جانور جنہوں ذبح نہیں کیتا گیا لیکن مردار ہو گیا، اسلام نے انہاں چیزاں تو منع فرمایا۔ جدا خون بہ جاندا ہے، جدا خون بہایا جاندا ہے، حقیقت دے اندر ساڑی نظر دے اندر وہ مردہ ہو جاندا ہے، لیکن میڈیکل انہوں مردہ نہیں کہندا۔ وہ دیاں کئی ایسیاں چیزاں نے جنہاں نو لیبارٹری زندہ قرار دیندی ہے، تصور کر دی تو جڑے قوماں قبیلے مردار کھاندیاں نے انہاں دے ضمیر ختم ہو جاندے۔ اسی طرح رزق دے معاملے دے اندر اللہ حکم الحاکمین نے ہر ایسے رزق تو منع فرمایا جڑے رزق دی وجہ تو انسانیت دی خصلت تبدیل ہوندی ہوئے یا انسانیت دی اتے ظلم ہوندہ ہوئے۔ گزشتہ خطبات جماعت دے اندر بات چلدے اس مقام تے پہنچی سی کہ کچھ چیزیں ایسی ہیں جنہ تو اسلام نے منع فرمایا، مگر انہاں دے متبادل ایک بہترین نعم البدل عطا فرمایا۔ جس طرح کہ میں مثال دے طور تے بیان کیتا سی، فال نکالنا، ہاتھ دکھا کے اپنے حالات معلوم کرنا، ستاریاں دے حالات دے نال اپنی زندگی دے معاملات تے یقین اور ایمان لے آنا، شریعت مطہرہ دے اندر اے بہت بڑا جرم ہی نہیں بلکہ اے دے تے ایمان لے آن تو بعد بندہ 40 دن تک رہا ہر نیکی تو محروم ہو جاندہ۔ اور اے دے متبادل نبی علیہ السلام نے تعلیم دیتی ہے، استخارہ کریا کرو اپنے کسی بھی معاملے دے بارے اندر، اپنے کسی بھی کام دے بارے اندر، نکاح، شادی، تجارت، دیگر معاملات، ہر معاملے دے اندر 2 رکعت میرے پیغمبر علیہ السلام نے فرمایا پڑھو، اور دعا دسی دعا دے اندر اپنا معاملہ بیان کر کے سو جو، اور دنیا دے لوگ دھوکا فراڈ تے فریب کر سکتے نے کاہم تے نجومی، لیکن اللہ تبارک و تعالیٰ دی طرف دسی ہوئی بات دے اندر نہ کوئی فریب ہے، نہ کوئی فراڈ ہے، نہ ہی کوئی کسی قسم دا انسان دے اتے دا خرچ آندہ ہے،
بہترین طریقہ اللہ ذوالجلال والاکرام نے عطا فرمایا، ایک دی نفی کیتی ہے اور او دے متبادل بہترین طریقہ جی اندر فائدہ بھی بہت ہے اور دنیا آخرت دے اندر او دا اجر بھی ہے۔ جدو 2 رکعتاں بندہ ادا کردہ ہے اللہ دے ہاں او دے واسطے اجر لکھیا جاندہ ہے، اور پھر اللہ جدو رہنمائی فرماندہ ہے پھر او دے اندر کسے قسم دا شک شبہ بھی نہیں ہوندہ۔ اسی طرح میں بیان کیتا سی کہ دور جاہلیت دے اندر ایسے نکاح سن جڑے قوم دے اتے، امت دے اتے، انسانیت دے اتے بوجھ سن، اللہ حکم الحاکمین نے اونا نکاحاں دے رواج نو ختم فرمایا۔ عزت اور غیرت والا اللہ دے پیغمبر علیہ السلام نے طریقہ دسیا اور طریقے دے مطابق اس نکاح نو میرے پیغمبر علیہ السلام نے اپنی سنت بھی قرار دیتا، بلکہ نبی علیہ السلام نے باعث اجر و ثواب بھی انہوں قرار دیتا۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے سوال کیتا، اللہ دے پیغمبر کوئی اپنی ساوت پوری کرے ایدہ بھی ثواب؟ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا ہاں، ایک بندہ ایدے بدلے دے اندر برائی تو رک جاندہ ہے، گناہ تو رک جاندہ ہے، جرم تو رک جاندہ ہے، اللہ دی نافرمانی تو رک جاندہ ہے، تو دے واسے اے نکاح کرنا، نکاح دے معاملات اور دے فرائض نو ادا کرنا اے باعث اجر و ثواب ہوندہ ہے۔ اسی طرح حضرات غور فرمائیے، قرآن نے اعلان فرمایا کئی چیزیں ایسی ہیں جنہ تو منع فرمایا اور انہاں دے منع کرن دا سبب وجہ کی ہے کہ انسانیت دیتے ہو دے برے اثرات ہوندے نے، معاشرے دیتے ہو دے برے اثرات ہوندے نے۔ جویں بندہ کوئی شراب پی لیندہ ہے اور شراب پین تو بعد او دا دماغ خراب ہو جاندہ ہے، او دی عقل تے پردہ پہ جاندہ ہے، ہر بندے دے نال بدتمیزی دے نال پیش آندہ ہے، کوئی رشتے دی انہوں پہچان نہیں رہندی، دنیا دے معاملات دے اندر او بندہ بڑی دور نکل جاندہ ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے او دے تو منع فرمایا، لیکن او دے بدلے دے اندر کئی ایسے اللہ ذوالجلال والاکرام نے مشروبات عطا فرمائے جڑے صحت واسے نقصان دے نہیں، عقل واسے نقصان دے نہیں۔ اسی طرح جوا ایسی چیز ہے جدے تو اللہ دے نبی علیہ السلام نے منع فرمایا، وجہ کی ہے قرآن تے غور کیجئے اور بات اگے چلاواں۔ اللہ ذوالجلال والاکرام فرمان دینے، اے میرے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، فرمایا یا ایوہ الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون انما یرید الشیطان ان یوقع بینکم العداوة والبغضاء فی الخمر والمیسر ویصدکم عن ذکر اللہ وعن الصلاة فہل انتم منتہون۔ اللہ ذوالجلال والاکرام نے معاشرے دی اصلاح واسے، انسانیت دی بقا واسے کئی ایسیاں چیزاں جنہ دے بارے اندر اعلان فرمایا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام ایمان والیاں دے اندر اعلان کر دیو۔ اللہ ذوالجلال والاکرام نے تواڈے تے شراب نو حرام قرار دے دیتا وے، تواڈے واسے اللہ ذوالجلال والاکرام نے چوہے نو حرام قرار دے دیتا وے، تواڈے واسے بتاں دی پوجا جڑی ہے بتاں دے سامنے جا کے نظر و نیاز کرنا اللہ نے حرام قرار دے دیتا وے۔ اسی طرح فرمایا فال نکالنا، اپنی قسمت دے اولاد پوچھنا، اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے انہاں ساریاں چیزاں نو حرام قرار دیتا ہے، اور او دی وجہ کی ہے کیوں حرام قرار دیتا ہے؟ اللہ ذوالجلال والاکرام نے آپ اعلان فرمایا انما یرید الشیطان ان یوقع بینکم العداوۃ والبغضاء، اے ایسیاں چیزاں نے جنہ دی وجہ تو جنہ دے ذریعے شیطان جیڑا ہے تواڈے آپس دے اندر عداوت پیدا کر داوے، تواڈے آپس دیاں لڑائیاں پیدا کر داوے، تواڈے آپس دے اندر جھگڑے پیدا کر داوے، تانوں فتنے دے اندر مبتلا کر داوے۔ جڑا بندہ شراب پین والا ہے اس بندے دے اندروں تمیز ختم ہو جاندی ہے۔ جڑا بندہ جوا کھیلن والا ہے، جوئے والا بندہ جیڑا ہے او دے دل دے اندر
اندروں او دے دل و دماغ دے اندروں اللہ دی قسم اپنے گھر والے اپنے اولاد انہاں دی خیر خائی مک جاندی ہے اگر یقین نہیں تے دیکھ لو اس بندے نو آ جڑا بندہ اس جوئے دی بیماری دے اندر مبتلا ہوئے ہر چیز داتے لا دندا تاکہ اپنا قرض دے اندر او دی اولاد رہ رہی ہے او دی بیوی رہ رہی ہے او دے ماں باپ رہ رہے نے اس کارنوں بھی داد اتے لگام تو اے بندہ گریز نہیں کردہ جدو ایسے حالات آندے نے پائی پائی دا پھر دشمن بن جاندہ ہے اے اولاد باپ دی دشمن بن جاندی ہے اے خامد بیوی دی مخالف ہو جاندی ہے اے کم از کم سانو دے کچھ نہیں سکدا تے ساڑی عزت جڑی سر دی اتے موجود ہے ساڑے سر دی چھت تے سانو نہ گوانا اللہ فرماندے نے انما یرید الشیطان ایوکیا بینکم العداوۃ والبغضاء فی الخمر والمیسر ویصدکم عن ذکر اللہ وعن الصلاۃ فرمایا اے ساریاں چیزاں جڑیاں نے اللہ دے ذکر تو بھی بندے نو روک دیندیاں نے اے ساریاں چیزاں جڑیاں نے اے بندے نو انسانیت دے دل و دماغ چو مکا دیندی ہے نہ اس بندے نو نماز دا فکر ہے بلکہ آمنہ دلال علیہ السلام نے فرمایا جڑا بندہ شراب پین والا ہے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اس بد نصیب دا 40 دن تک رہا اللہ دے ہاں کوئی بھی عمل قابل قبول نہیں جے ہندہ شرابی بندہ اے دے اندر عقل دی کمی آ جاندی ہے دماغ دا خراب ہو جاندہ ہے اسی طرح جوا اے بیمانی جڑی ہے اے بھی حرام اے سوا سے قرار دیتی گئی ہے اے دے اندر بھی عقل تے شعور جڑا بندے دا ختم ہو جاندہ ہے اے بت پرستی جڑی ہے اے بھی بندے نو جناب پاگل بنا دیندی ہے کدی اس در تے کدی اس در کدی اس در تے کدی تیسرے در جڑا بندہ بتاں دی پوجا کرنے والا مشرک ہندہ ہے اے غیر اللہ دے سامنے جا کے جکر والا اللہ دی قسم او دے دل نوی سکون نہیں آندہ او دے دل نوی چین نہیں آندہ او بھی در در دا فقیر تے در در تے کھیک آندہ جا کے اور جڑا بندہ آئے نجومیہ دے کل جان والا ہے اپنے حالات پوچھن والا حالات دے بارے اندر خبران لکھن والا تے پھر او دے تے امام تے یقین رکھن والا قرآن دیئے ترہ اصلاح دس دیئے پہ اصطلاح بیان کر رہی ہے او بندہ بھی اپنے امام تے قائم نہیں رہن والا بلکہ در در تے جا کے در در خواندہ ہے اپنے کو جڑی معیشت انہوں ہی گواندہ وے کسے نو 10,000 دے رہا ہے کسے نو 5,000 دے رہا ہے کسے نو 2-4 ہزار دے رہا ہے کا دے واسے اے اپنے حالات نو بہتر کرنے واسے اور لوگوں اسلام آیا قرآن آیا آمنہ دلال علیہ السلام آئے نے اور میری تیری رہنمائی واسے آئے نے میری تیری آسانی واسے آئے نے میری تیری دنیا آخرت دی فلاح واسے آئے نے اس واسے سانو چاہی دا کیے اسی اپنے آپ دے اسلام نو لاگو کر لئیے تے اللہ دے پیغمبر دے نال محبت کر لئیے کیوں پہلے حالات کی سر اور لوگ کی پوج دے پیشل قبرانو نالے حجرانو نالے شجرانو اللہ کی پوج دے پیشن قبرانو نالے حجرانو نالے شجرانو اینا در در دے پجاریانو ایک در تے سونا جھکانا آیا کائنات دا بن کے امام آیا کائنات دا بن کے امام آیا اور بچیاں روندیاں تے کرلاندیاں نو ٹویاں وچ پورے جاندہ سی اینا مظلوماں تے مجبوراں لئیے اینا مظلوماں تے مجبوراں لئیے بن رحمت دا پیغام آیا کائنات دا بن کے امام آیا اوہ ودے حوصلے کل کمزوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے آسونا کمزوران سینے لانا آیا کائنات دا بن کے امام آیا اور جدے حسن تے رب بھی ناز کرے او
دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے پار رب تو لقب تے شان آیا کائنات دا بن کے امام آیا اور جدے لباؤں تے رب وی بول دسیے اور سونا رحمت موتی رول دسیے اور دا بولن رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا اللہ ذوالجلال والاکرام نے میری تیری رہنمائی واسے اور میری تیری آسانی واسے اللہ پاک نے جڑیاں اور جہلیت دیاں رسم رواج نے انہاں نو ختم کیتا انسانیت دی بقا واسے اور اللہ نے دے متبادل بہترین چیزاں عطا فرمائیاں حضرات جو مضمون چل دائے پیا اس طرح میں لے کے بات نو لے کے آنا چاہنا ما اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر ایک چیز دی بارے اندر او دی ممانت دے بارے اندر اعلان کیتا اور او دے اپوزٹ ایک چیز دے بارے اندر حوصلہ افزائیاں فرمایا اللہ ذوالجلال قرآن دے اندر اعلان کر دینے وَأَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا اور لوگو اللہ ذوالجلال والاکرام نے میرے تواڈے واسطے سود نو حرام قرار دیتا وے اور تجارت نو حلال قرار دیتا وے او دی وجہ کی ہے کہ سود ایک ایسی بیماری ہے آجڑی قوم تے امت انسانیت دیوتے بہت بڑا بوجھ ہے اور لوگانو اے دی اندر دفن کر دیتا جاندہ وے اور جناب لمیاں چوڑیاں مدتاں گزر جاندیا ہے اب بندے اس مصیبت دی اندر مبتلا ہوندے ہوئے مر جاندے نے لیکن او نہ دیو تو اے بوجھ نہیں اتردہ او دی وجہ اے یہ کہ وعدہ جا رہا ہے اللہ ذوالجلال والاکرام نے اے دے بارے اندر بھی اور لوگانو اے دی ممانت فرمائیے حرمت بیان فرمائیے بلکہ دے بارے اندر اللہ ذوالجلال والاکرام نے بڑے سخت الفاظ نال بیان فرمایا کائنات دے لوگو یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مومنین اگر ایمان والے ہو اگر تواڈے اندر ایمان دی رتی برابر باقی یہ ایمان تواڈے دل دی اندر اگر محفوظ ہے اللہ ذوالجلال والاکرام فرمان دینے پھر اس چیز تو باز آ جو اس چیز تو رک جاؤ بلکہ طائب ہو جو پچھلا جو ہو چکے ہیں سو ہو چکے ہیں آئندہ تو توبہ کر لو فَإِن تُبْتُمْ فَلَكُمْ رُؤُوسُ أَمْوَالِكُمْ اللہ ذوالجلال والاکرام نے دے بارے اندر بڑی سختی دے الفاظ بھی استعمال فرمایا قُلْ لَا يَسْتَوِي الْخَبِيثُ وَالطَّيِّبُ وَلَوْ أَعْجَبَكَ كَثْرَةُ الْخَبِيثِ فَاتَّقُوا اللَّهَ يَا أُولِي الْأَلْبَابِ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ اللہ ذوالجلال والاکرام فرمان دے لوگو ایک طرف نکا ناپاک مال ہے ایک طرف خبیث مال ہے ایک طرف حلال پاک مال ہے یہ دوویں اللہ دیاں برابر نہیں ہو سکدے یہ دوے چیزاں جڑیاں نے انہاں دے فوائد بھی برابر نہیں ہو سکدے انہاں دعا دے اندر برکات بھی برابر دیاں نہیں ہو سکدیاں انہاں دے استعمال کرن والے بندہ جڑا ہے او دیتے دعا قسم دیاں برابر دیاں آسانیاں بھی نہیں ہو سکدیاں اللہ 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 بلکہ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر اس خبیث مال دے بارے اندر ایک خبیث چیزاں دے بارے اندر وعدے اعلان کیتا فرمایا لیمیز اللہ الخبیث ویجعل الخبیث بعدہ علی بعد ویجعلہ فی جہنم اولئک هم الخاسرون اللہ ذوالجلال فرمان دے نے اے خبیث مال جیڑا ہے اے خبیث چیزاں جیڑیاں نے اے تے حقیقی مانیاں دے اندر جہنم دا بالا نے اور اے جہنم دے اندر ہی پھبدیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نے بھی یہی فرمایا آجڑا جسم حرام چیز دے نال پلے آوے آجڑا جسم حرام چیزاں دے نال بنایا گیا ہے اے دی نشو و نما حرام چیزاں دے کولوے فرمایا او جنت دے اندر پھبدی نہیں او تے جہنم دا مال تے جہنم دا
بالا نے اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے بھی ایدی تائید نہ لفظاں دے نالے میں فرمائیے فرمایا لیمید اللہ الخبیث اللہ ذوالجلال والاکرام فرمان دے نے آجڑا خبیث مال من الطیب او دی اندر تے او دی اندر فرقی ہے وَيَجَعَلْ الْخَبِيثَ بَعْضَهُ عَلَى بَعْضٍ اللہ ذوالجلال والاکرام فرمانے نے بعض خبیثی دا جڑیاں نے وَيَرْكُمَهُ جَمِيعًا وَيَجَعَلَهُ فِي جَهَنَّمَ اللہ ذوالجلال والاکرام انہاں نے اور ساریاں چیزاں ہمیشہ واسے جہنم دا بالن بنا دیتی ہیں حضرات گل سننا تے ہم دے نال کئی بندے کہندے یار 5-10-20 ہزار دا فائدہ ہے ایک کیویں چھڑ دئی ہے اور اللہ دے بندے کدی غور تے کریا کرنا اللہ پاک دی جنت کنی قیمتی ہے اللہ ذوالجلال والاکرام دی جنت جیڑی ہے 5-10 ہزار واسے تو قربان کرنا ہے پیا 5-10 ہزار واسے اللہ دی جنت نو چھوڑنا ہے پیا اور اللہ دی جہنم دیاں اولاکیاں برداشت کرنا ہے پیا اللہ پاک قرآن دے اندر اعلان فرمان دے نے فرمایا وَمَا أُوتِيتُم مِّن رِّبٍ يَرْبُوَا فَلَا يَرْبُو عِندَ اللَّهِ او کائنات دے لوگو توانو انج لگ داوے کہ سودی کاروبار کرن دے نال ساڑے معاملات وعدے نے ساڑا کاروبار وعدہ ہے پیا ساڑا مالو منال وردہ ہے پیا اللہ ذوالجلال والاکرام فرمان دے نے فَلَا يَرْبُو عِندَ اللَّهِ تیریاں نگاہاں دے اندر تے تینو مال وعدہ ہویا نظر آمداوے لیکن اللہ ذوالجلال والاکرام دیا ہے مال زیادہ نہیں ہوندا اس مال دے اندر اضافہ نہیں ہوندا بلکہ اللہ ذوالجلال والاکرام اے دے اندر برکتہ اٹھا لیندے نے اے دے اندر فوائد اٹھا لیندے نے اے دنیا آخرت اندر تیرے واسے مال جڑا مصیبتاں دا باعث بن جاندا ہے اے پریشانیاں دا باعث بن جاندا ہے اے تکلیفاں دا باعث بن جاندا ہے بلکہ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر اے مال اس طریقے دن ودنا ودانا جیڑا اے نو باعث جہنم بھی قرار دیتا ہوئے اور اللہ ذوالجلال نے اے دے تو منع فرمایا بازا جو اے نہ عادتاں تو اگر کامیاب ہونا چاندے اگر فلاح پانا چاندے ہو قرآن کی اندہ یا ایوہ الذین آمنوا لا تاکلوا الربا اضعافا مضاعفتا واتقوا اللہ لعلکم تفلحون فرمایا اگر فلاح دا ارادہ رکھ دیو کامیابی دا ارادہ رکھ دیو تے فرمایا پھر دنیا دے چکر دے اندر نہ پہ جاؤ دنیا دے چکر دے اندر نہ پہ جاؤ حضرات احل اللہ البیع اللہ ذوالجلال والاکرام نے سود دی ممانت فرمائی ہے دنال اللہ پاک نے تجارت دے بارے اندر فرمایا اے تجارت تو آڑے واسے باعث برکت بھی ہے اے تجارت کرنے والا بندہ اللہ دیاں پیارا بھی ہے آجڑا بندہ تجارت کردہ اللہ دے کاروبار دے اندر برکات دا نزول بھی عطا فرما دیندہ ہے حتیٰ کہ محدثین اور خلفاء راشدین دے اقوال میرے سامنے نظر آ رہے ہیں اقوال کینے کہ لوگوں اپنے معاملات دے اندر اوہ اللہ تو میوس نہ ہو جایا کرو اوہ کاروبار چھوٹا ہوئے یا بڑا ہوئے مزدوری تھوڑی ہوئے یا بڑی ہوئے دکانداری چھوٹی ہوئے یا بڑی ہوئے فرمایا اللہ تے ایمان راکھی او دے اندر لگے رہا کرو اللہ ذوالجلال والاکرام او دے اندر اپنی طرف برکت عطا کر دیندہ ہے اپنی طرف رحمت عطا کر دیندہ ہے اور فرمایا میوسی بہت بڑا جرم تے گناہ ہے اور فرمایا اے معاملہ جڑا سبب ہے اللہ ذوالجلال والاکرام اے دے ذریعے بہت کو عطا کر دیتے بغیر سبب دے اللہ تبارک و تعالی دی طرف رحمتہ نہیں ہوں دیا اور دی مثال ایوے محدثی نے بیان کیتی ہے کہ بی بی مریم باہر جنگل دی اندر ہے اللہ ذوالجلال والاکرام دے حکم دے نال ایک درخت دے نیچے بیٹھی ہوئی ہے اللہ اگر چاندے تے کھجور نو ایویں اتار دیں دے کھجوراں اوپروں گرا دیں دے لیکن اللہ نے قرآن دے اندر بیان فرمایا حکم فرمایا وَحُزِّي إِلَيْكِ بِجِذِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ اللہ پاک نے قرآن دے اندر فرمایا اے
بی بی مریم آ جڑی تیرے سر تے کھجور تینو نظر آندی پئی اینو ہلائے گی تے کھجورا نیچے اتران گیا اے نو چڑکا دے اینو ہلا تے کھجورا گرن گیا اے اٹھا کے کھا لے یعنی انہوں نے محدثین نے اور خلفائے راشدین نے اس بات دی طرف اشارہ کیتا ہے کہ کھجورا موجود نے اللہ اتار بھی سکدے نے لیکن لوگاں نو رہنمائی فرمائی ہے کہ تواڈے مقدر تواڈا حصہ جیڑا ہے اللہ ذوالجلال والاکرام نے لکھ دیتا تحریر کر دیتا ہے لیکن اے دے واسطے جستجو کر دے رہا کرو اے دے واسطے کوشاں کر دے رہا کرو قرآن کی آندا ہے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون فاذا قضیت الصلاۃ فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ فرمایا جمعہ دی اذان ہوندی ہے تے مسجد اندر آ جایا کرو خرید و فروخت چھوڑ دیا کرو فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ نماز جمعہ پڑھن تو بعد فرمایا پھر تسی اللہ دی زمین تے پھیل جایا کرو اور اللہ دا فضل تلاش کریا کرو یعنی اللہ پاک دا فضل تجارت دی اندر ہے اللہ پاک دا فضل کاروبار دی اندر ہے اللہ پاک دا فضل محنت مزدوری دی اندر ہے اے جڑا سودی کاروبار ہے اے دے اندر اللہ دی طرفوں اور برکتاں نہیں ہوندیاں اے دے اندر اللہ دی طرفوں رحمتاں نہیں ہوندیاں اللہ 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 اور اللہ دے نزدیک بندہ انتہائی ناپسندیدہ ہے اور دوسری طرف میرے پیغمبر علیہ السلام نے کہ میں حوصلہ افزائی فرمائی ہے آج جڑا بندہ محنت مزدوریاں کرنے والا آج جڑا بندہ اپنے کام کاروبار کرنے والا اور کیسی شان انہوں عطا فرمائی گئی ہے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی میرے پیغمبر علیہ السلام دے کول موجود نے جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایوے کر کے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ دا ہاتھ پڑے آئے آقا علیہ السلام دے نرم و ملام ہاتھاں دیاں تلیاں جیڑیاں نے حضرت سعد بن معاذ دیاں تلیاں دے نال ٹکران دیاں نے حضرت سعد بن معاذ دے ہاتھ بڑے ہی سخت نے میرے پیغمبر علیہ السلام نے ایسر اپنے سعادات پڑھ لے آوے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنے سعادیات نو اپنے ہتھاں دے اندر لے کے ایسر پیار دے نال محبت نال دبایا پوچھیا سعد کی گل ہے تیرے ہاتھ بڑے سخت نے تیرے ہاتھ دیاں تلیاں بڑیاں کھرویاں تے بڑیاں سخت نے حضرت سعد رضی اللہ تعالیٰ رضی کر دینے سونیا محبوبہ اپنی اولاد دی پرورش واسے اپنے کر دیاں ضرورتاں واسے بیلچا چلانا وا کسلا چلانا جدی وجہ تو اے ہاتھ جڑے نے سخت ہو گئے نے جگاں دے پیر رب دی حبیب علیہ السلام نے جتے سودی کاروبار والے دے بارے اندر فرمایا اے تے حرام دے نال پلیا تے جہنم دے لائے کے او تے اللہ دے پیغمبر علیہ السلام نے حلال روزیاں کمان والے دیا او لوگوں کی میں حوصلہ فضائیاں فرمایا آمنہ دلال امام الانبیاء علیہ السلام نے ہمیں اپنے سعادات اپنے چہرے دی طرف کیتا آمنہ دلال علیہ السلام دیا اکھاں دی اندروں آنسو جاری نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ہمیں اپنے ساتھ دے اتاں تے بوسے دن دینے پہ وہاں سے ساتھ تیری عظمت دے کیا کہنے وہاں ساتھ تیری شام دے کیا کہنے وہاں ساتھ تیری اس عظمت میں لکھوار قربان جامع تے اقدا نہیں ہوندہ اور ساتھ دے ہاتھ چم دینے پہ آمنہ دے لال علیہ السلام چم دینے پہ تے آقا علیہ السلام اور ساتھ دا حوصلہ ودان دیا فرمان دینے اور ساتھ پریشان نہ ہووی القاسب و حبیب اللہ اے ساتھ تیرے ہاتھ دیاں کلائیاں اگر سخت ہو گئیاں نے کردیاں ہو گئیاں نے دیس گال تو پریشان نہ ہو بھی اللہ ذوالجلال والاکرام حلال کمان والیاں نوی تے دوست رکھ دائی اللہ انہاں نال پیار کر دے جڑے محنت مزدوریاں کر دینے جڑے حلال کمان والے آئیے حدیث نمبر 2 پیش کرنا چاہنا وا حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے امام الانبیاء علیہ السلام دیگر
صحابہ دے اندر موجود نے ایک بندہ بڑی جلدی جلدی بڑی چسی دلال ایویں محنت مزدوری کاروبار واسطے نکلے آوے اللہ دے پیغمبر علیہ السلام نے ویکھیا آمنہ دلال علیہ السلام فرمان دینے کہ آئی بہتر ہوئے اگر یہ بندہ اللہ دی راہ دے اندر نکلے اللہ دے پیغمبر کی مانا اپنے گھر والیاں واسطے کمان نہ جاوے اور اے اصحاب صفہ دے اندر آ کے بہ جاوے یا پھر سارا کچھ چھڑ چھڑا کے دینی معاملات دے اندر مصروف ہو جائے میرے آقا علیہ السلام فرمان دے نہیں اور کائنات دے لوگوں کیسا پیارا اسلام اور کیسا پیارا رہبر تے رہنما ہے اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دینے اور میری گل دا اے مانا تے نہیں نا اور میری گل دا مطلب ہے اے بندہ جا رہا وے کاش کے دا جانا اپنی ننی منی اولاد دیاں ضرورتیں پوریاں کرنا ہوئے اگر یہ اپنی اولاد واسطے جا رہا تے اللہ دی راہ دے اندر ہے اگر اپنے ضعیف العمر والدین واسطے جا رہا وے اونا دیا لوڑاں تے ضرورتاں واسطے جا رہا فرمایا اے بندہ اللہ دی راہ دے اندر جا رہا وے اگر اے بندہ اس واسطے جا رہا ہے کہ اپنے آپ نو سوال دی مشقت تو بچا سکے اپنے آپ نو سوال دی زلالت تو بچا سکے اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دینے اے دا جانا اللہ دی راہ دے اندر ہے اور اگر اے بندہ جا رہا وے لوگا دے اندر اس واسطے کہ میرے تے فخر کیتا جاوے اس واسطے جا رہا کہ کسے نو نیچا دکھاما لوگ کہنے بلے بلے بڑا سرمایہ دار ہے اور بلے بلے دے کل بڑا مال ہے اللہ دے پیغمبر فرمان دینے اے رستہ شیطان دا رستہ ہے حضرات میرے پیغمبر علیہ السلام نے حوصلہ افزائی فرمائی فرمایا اپنی اولاد واسطے کمانا اپنی اولاد تے لگانا اور اپنی بیوی تے خرچ کرنا اپنے ماپیاں تے خرچ کرنا اللہ دیاں صدقے دا ثواب ملدا وے حوصلہ افزائی فرمائی جڑا بندہ حلال پاک کمان والا حلال تجارت کرنے والا حلال مزدوریاں کرنے والا رب دا قرآن کی آمدہ ہے یرید اللہ لیبین لکم ویہدیکم سنن الذین من قبلکم ویتوب علیکم واللہ علیم حکیم اللہ ذوالجلال والاکرام دے تیرا دئیے نے کہ اللہ ہر چیز نو تواڈے سامنے کھول کھول کے بیان کر دے تاکہ تسی او دے ذریعے اپنے رب دی رحمت نو وصول کر لو اپنے رب دی رحمت نو حاصل کر لو اور شیطان چاہندا ہے تسی نفسیات دی خواہشات دے پیچھے لگ جاؤ اور تسی برباد ہو جاؤ لیکن اللہ ذوالجلال والاکرام چاہندے نے انسان بالکل کمزور ہے انسان دا اور جسم بھی کمزور تے ایمان بھی کمزور ہے اس واسطے اللہ ذوالجلال والاکرام قرآن دے اندر اعلان کر دینے پہ کہ اللہ کا الحاکمین نے اور جگہ جگہ اتے رہنمائیاں فرمائیاں نے اور چھوٹی چھوٹی بات بریک باتاں بھی اللہ ذوالجلال والاکرام نے بیان کرم تو گریز نہیں کیتا بلکہ قرآن کی آمدہ ان اللہ لا یستحی ان یضرب مثلا ما بعوضۃ فما فوقها اگر امت محمد صلی اللہ علیہ وسلم دی اگر رہنمائی واسے اللہ فرمان دینے اپنی کلام دے اندر اپنے قرآن دے اندر منو مکھی تے مکھی تو بھی تھلڑے درجے دی اگر مثال پیش کرنی پئی ہے تے میں انو اس واسے پیش کر دیتا ہوئے کہ میری مخلوق جڑی ہے اے فائدہ حاصل کر سکے انو کسے قسم دی بندش نہ رہ جاوے قرآن نے جڑا اعلان کیتا جڑا سن لیتے ہم دے نال فرمایا یرید اللہ لیبین لکم ویہدیکم سنن الذین من قبلکم ویتوب علیکم واللہ علیم حکیم فرمایا لوگو اللہ دے تیرا دئیے نے اب پچھلیاں دیا مثالہ تو اڈے لی اس لئے پیش کرنے آ اب پچھلیاں دے طریقے اس واسے پیش کرنے آ کہ جویں اونا نے اللہ دی رحمت نو حاصل کیتا ہے اے میں تسی بھی اللہ دی رحمت نو حاصل کر لو اللہ دی توجہ نو حاصل کر لو فرمایا واللہ یرید ان یتوب علیکم واللہ یرید
ایتوب علیکم اللہ دے ارادے تے تواڈی طرف رجوع کرن دے نے وَيُرِيدُ الَّذِينَ يَتَّبِعُونَ الشَّهَوَاتِ أَن تَمِيلُوا مَيْلًا عَظِيمًا اور جڑے لوگ خواہشات دی پیروی کرن والے او لوگ تے چاہندے نے اور تسی اللہ دے رستے تو بڑی دور نکل جاؤ او تانوں دلیلاں پیش کر دینے اے جی اے مولوی صاحب کر دے دے اس کام دے اندر لائف انشورنس دے اندر بڑے بڑے جناب ہستیاں دے نام موجود نے مثالاں دے طور تے لوگ گمراہ کرن واسطے اور کئی قسم دی مثالاں دے دیندے نے ہاتھ کنڈے استعمال کر دینے اللہ ذوالجلال والاکرام بیان کر دینے پہ فرمایا وَيُرِيدُ الَّذِينَ يَتَّبِعُونَ الشَّهَوَاتِ أَن تَمِيلُوا مَيْلًا عَظِيمًا لوگاں دے ارادے تانوں میلاں دور ہدایت تو دور لے جان دینے اللہ نے پھر اگلی آیت دے اندر فرمایا یرید اللہ ان یخفف عنکم وخلق الانسان ضعیفا اللہ فرماندے نے اللہ تے تواڈے تے نرمی کرنا چاہندے بندے تانوں پسندے نے بندے رب تو دور کر دینے رب دے معاملات تو دور کر دینے اپنی ضروریات واسطے بندے دے ایمان نال کھیڈن تو باز نہیں آندے بندے دے مال نال کھیڈن تو باز نہیں آندے بندے دے کردار نال کھیڈن تو باز نہیں آندے لیکن اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے بندے میں تیری رہنمائی کرنا میں تیرے سامنے چھوٹیاں چھوٹیاں باتاں بھی کھول کھول کے اس واسطے بیان کرنا پیا تو بڑا کمزور ہے تیری اس کمزوری دے کولو کوئی دوسرا بندہ نجائز فائدہ نہ اٹھا جاوے بلکہ تو اپنے رب دا بن کے رویں تے رب تیرا بن جاوے اللہ نے ساری چیزیں کھول کھول کے بیان کی تھی ایک طرف اللہ ذوالجلال والاکرام نے حرام دی حرمت بیان کی تھی ہے تے دوسرے پاسے حلال دیاں برکتاں بیان کی تھی نے حرام لقمے دے بارے اندر فرمایا جڑے حلق دے اندر اتر جاندہ وے حرام کھان والے بندے دیاں اللہ عبادتاں قبول نہیں کردہ اللہ دعاواں قبول نہیں کردہ آئیے حدیث میرے سامنے آ گئی ہے مشکات المصابی دے اندر حدیث موجود ہے آمنہ دلال علیہ السلام فرماندے نے او کائنات دے لوگو ان اللہ طیب لا یقبل الا طیبا بے شک اللہ تعالیٰ آفی پاک ہے تے پاک چیز نو پسند کردہ ان اللہ امر المومن بما امر المرسلین فرمایا مومنان حکم دیتا گیا اور رسولان دے حکم دینال یعنی جڑا اللہ ذوالجلال والاکرام نے رسولان حکم دیتا ہوئی مومنان حکم دیتا فقالت میرے پیغمبر نے قرآن دی آیت پڑھی فرمایا اللہ ذوالجلال دا قرآن کی امدہ یا ایوہ الرسول گلو من الطیبات وعملوا صالحا ایماندارانو مخاطب کرن تو پہلے آمنہ دلال علیہ السلام نے ذکر فرمایا کہ اللہ نے اپنے رسولانو مخاطب کیتا خاص رسولانو الف رام را داخل کر کے خاص رسولانو مخاطب کر کے بھی فرمایا اوہ حلال پاک کھاؤ تے وعملوا صالحا پھر نیک عمل کرو وقالت میرے پیغمبر علیہ السلام فرمان دینے اگے مومنانو پہلے رسولانو پھر مومنانو حکم کی دیتا ہے یا ایوہ الذین آمنو کلو من طیبات ما رزقناکم واشکروا للہ حلال پاک کھاؤ تے اللہ دا شکریہ ادا کرو ثم ذکر الرجل تے میرے پیغمبر علیہ السلام نے اس حدیث اندر اگے ایک بندے دا ذکر کیتا ہے فرمایا یطیل السفر اساس اغبارا یمدو یدیہ الى السمائی یا ربی مطامہو حرام ومشربہو حرام وملبسہو حرام وغزی بالحرام فانا یستجاب لذالکا نبی علیہ السلام نے ذکر کیتا اس بندے دا جڑا بڑا لمحہ سفر کر کے گیا ذکر کیوں کیتا مسافر بندے دی اللہ دعا رد نہیں کر دے مسافر بندے دی اللہ دعا رد نہیں کر دے تے فرمایا اس بندے دا ذکر آمنہ دلال علیہ السلام نے کیتا بڑا ہی لمحہ سفر کیتا اور سفر دی علامات نے لمبائی وے وال بھی پرانگ دا کپڑے بھی پرانگ دا
اور جا کے نا کھلے میدان دے اندر یا رب یا اللہ میرے کو اے بھی ہو گیا، یا اللہ مینوں اے بھی چاہیے، یا اللہ اے بھی چاہیے، لمبی دعا کردا تے نبی علیہ السلام فرماندے نے یہ دعا تے کردا پر دی حالت کی ہے مطعمہ حرام مشربہ حرام ملبسہ حرام، کھانا بھی حرام والا، پینا بھی حرام والا، پہننا بھی حرام والا۔ فرمایا وغذی بالحرام، حرام دے نال پلیا ہویا جسم لے کے سفر کر کے جا کے دعا کردا پیا، فانا یستجاب لذالک، کیویں اللہ دی دعا قبول کرے؟ حرام دے لقمے دے نال جڑے جسم نے پرورش پائی ہے، نبی علیہ السلام فرماندے نے او جہنم دے لائق ہے، اور جدے اندر حرام دا لقمہ داخل ہو جاندہ ہے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک، آقا فرماندے نے لا لبیک مطعمو کا حرام مشربو کا حرام، اور حرام کھا کے لبیک اللہم لبیک، حرام پہن کے لبیک اللہم لبیک، لا لبیک تیرا کوئی لبیک نہیں، تو اللہ نو نہیں جانیا، اللہ دے احکامات نو نہیں جانیا، تیرے رزق دے اندر شیطان دا رزق ہے، تیرے لباس دے اندر شیطان دا لباس ہے، لبیک اللہم لبیک، کیسا لبیک ہے تیرا؟ میرے پیغمبر علیہ السلام نے حلال پاک کھان والے، حلال پاک کمان والے، اللہ دے نبی علیہ السلام نے انہاں دی حوصلہ افزائی فرمائی، وقت ختم ہو گیا، ایک حدیث میرے سامنے زبردستی آ گئی ہے، نبی علیہ السلام نے فرمایا اپنا پیٹ پالن واسے، اپنی اولاد واسے حلال کوشش کرنے والا بندہ قیامت والے دن اللہ ذوالجلال والاکرام دے سامنے پیش ہوئے گا، لاکی اللہ وجہ، میرا دل تے کردہ سی حدیث دا ایک ایک لفظ بیان کردہ، لاکی اللہ وجہ اس بندے دا چہرہ اللہ دے نال جدو ملاقات کرے گا نا، حلال جمع کرنے والا، حلال کھان تے کھلان والا، آقا علیہ السلام فرماندے قیامت نو او دی اپنے رب دے نال ملاقات ہوئے گی تے او دی حالت کی ہوئے گی کل قمر لیلۃ البدر، جویں 14ویں رات دا چن چمکدا ہے ایویں او دا چہرہ چمک رہا ہوئے گا۔ حلال پاک کمائی دیاں بڑیاں برکتاں نے، اولاد دی تربیت اچھی ہوندی ہے، اولاد فرما بردار ہوندی ہے۔ ابتدا دے اندر میں جڑیاں چیزاں بیان کیتی ہیں کہ اللہ نے کیوں منع کیتی ہیں، او دی وجہ اے جدو بندہ ایسیاں چیزاں کھاندا ہے او دے اندر ویسیاں خصلتاں داخل ہوندیاں نے، جڑے حلال کمائی کھلان والے انہاں دی اولاد نیک بھی ہوندی ہے اللہ دے فضل اور او دی رحمت دے نال تابعدار بھی ہوندی ہے، جڑے حرام کھان تے کھلان والے ہوندے نے انہاں دی اولاد قطعی طور تے نیک نہیں ہو سکدی، تابعدار فرما بردار نہیں ہو سکدی، کیونکہ جہنم دا او بالن نے تے جہنم دے اندر جان واسے انہاں نے ایسیاں کرتوتاں کھولنیاں نے کرنیاں نے۔ اس واسے حضرات ان حرام چیزاں دے کولو اپنے پلے نو بچانا چاہیے، چھڑانا چاہیے، واضح حرام حلال جیڑا ہے واضح حلال نو اپناؤ، جیڑا مشکوک چیز ہے او دے کولو بھی بچنا چاہیے۔ اللہ کولو دعائے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھر محبت کر کے دے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔